میرے تیرے پیارے محبوب نبی فرماتے ہیں کہ مصیبت ہر روز سویرے سویر اللہ دے حضور پیش ہو کر کے عرض کر دی اللہ میں کیڑے پاسے منہ کراں. اللہ فرماتے ہیں اِلَىٰ أَحِبَّائِي میرے پیاریاں ول ٹر جا. سبحان اللہ. جی جی اسی تسی آنا سی کہنے ایک ہو جا پیارے مصیبتاں ساڑے والی گل دا اللہ نانا سونے صدا سکھ رہن تے بندہ اپنے آپ اندر جی جناب اپنے آپ تو باہر ہو جاندہ ہے فرعون بن جاندہ ہے. اگر صدا دکھان تے بندہ پاگل ہو جاندہ ہے. اللہ کریم اپنے بندیاں سکھ خوشیاں تے غمیاں دے کے اپنا رکھنا چاہتے نے کہ میرا بندہ میرا ہی ہو کر کے روے. سونے گل سمجھو درا اللہ کہندا ہے میں اپنے بندے نو جدوں خوشیاں دینا تے کہے گا الحمدللہ. جدوں غم آئے گا دے تے صبر کرے گا والصبر ثوابہ الجنہ تے صبر دا بدلہ اللہ نے جنت رکھے ہے. میرے پیارے ویر غور دا مقام گل سمجھنے سننے والی میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے کہ سب تو زیادہ امتحان نبیاں دا ہویا کردہ ہے کیوں جو جویں اللہ دے نبی نے فرمایا مرتبے مقام اندر لوگ زیادہ یعنی سارے نالوں سب تو زیادہ مقام پیارے نبی فرمایا میں محمد دا سب تو زیادہ امتحان بھی منو آئے. اور پھر جناب اس تو کم درجے والے اولیاء اللہ نو پھر اس تو کم درجے والے پھر اس تو بھی زیادہ کم درجے والے نو یعنی ہر بندے دا امتحان ہو دے ایمان دے مطابق ہویا کر دے. اسی کہاں گے اللہ ساڑھا تے ایمان ہی بڑا کمزور ہے اللہ امتحان نہ لوی اپنی رحمت نال معافی فرما دیویں. الغرض میں دسنا تے جانا میرے پیارے ویر اللہ اکبر میرے تیرے پیارے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان اے تے جناب سامنے آئے. اللہ کریم نے فرمایا صبر بہت بڑا اجر ہے. مولانا محمد رفیق مدن پوری رحمت اللہ علیہ اچانک ذہنے چاہ گئے فرماندے نے ایک دن میں انہاں دا درس سنیا فردوس مسجد گلبرگ سی دے اندر اوتھے بیان کر رہے سن. فرماندے نے کہ اللہ کریم نے فرمایا ان اللہ مع الصابرین اللہ صبر کرنے والیاں دے نالے. مولانا محمد رفیق مدن پوری رحمت اللہ علیہ نو اللہ نے وہ ملکہ عطا فرمایا کہ جدو خطاب کر دے سرنا اگر کوئی بہت زیادہ پڑھیا لکھیا بندہ بیٹھا ہوں سی نا انہاں دے خطاب اندر وہ سمجھدا سی ایڈا علمی واز شاید میرے واسطے ہی کر رہے ہیں. ایک بالکل ہی ان پڑھ بندہ بیٹھا ہے اسے خطاب نو وہ سمجھدا سی کہ ایڈا سادہ سدھا جہا عام فہم جہا بیان شاید میرے ورگے ان پڑھ بندے واسطے ہی کر رہے ہیں. اللہ کرے بہت بڑا اعزاز ہوتا ہے خطیب نو جو اللہ عطا فرما دے وے. ہاں جی فرماندے نے جے بندہ صبر کرے گا اللہ او دے نال ہے تے جے دے نال اللہ ہے انہوں کسے چیز دی تھوڑ ہو سکدی سبحان اللہ کسے چیز دی کمی نہیں آ سکتی. تو پھر نال فرمایا جڑا صبر نہیں کرے گا وہ اپنے گریبان پھاڑے گا اور جناب اپنے آپ نو دنیا بھی برباد آخرت بھی برباد اللہ دے ہاں کچھ نہیں ملنا انہوں اجر. تے صبر دا اجر اتنا ہے کہ میں دسے حدیث پڑھ کے کہ صبر دا بدلہ اللہ نے جنت رکھے. سبحان اللہ. جی جی حضرت ایوب علیہ السلام ویکھنا روم دے رہنے والے گل لمبی نہ ہو جائے ورنہ میں وضاحت کر دا کہ اللہ کریم نے کس طریقے نال فرمایا ہے. فرمایا اللہ ان شکرتم لازیدنکم اگر شکر کرو گے اللہ فرمایا میں ضرور بے ضرور زیادہ دیاں گا. لکمہ جدو موچ پا دے الحمدللہ کہہ دیا کر ایک لکمہ پا کے الحمدللہ تے اللہ تعالیٰ تینوں اتنا دے گا تیرے لکمے کروڑاں تے ارباں دے صاحب نال تیرے نصیب وچ لکھ دے گا کئیاں ہوراں دا بھی کام نال بنی جائے گا. اس واسطے اور جڑا بندہ شکر نہیں کردا اللہ فرما دے نے اللہ ان عذابی لشدید ساڑھا عذاب بھی اس ایک کو ایت اندر آخر تے فرمایا. حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم نو کہہ دے اگر تسی نہ شکری کرو گے نہ کفر کرو گے کفران نعمت کرو گے تے اللہ دا عذاب بھی بڑا سخت ہے پھر تیار ہو جاؤ اللہ دے عذاب واسطے. ویکھو ایسا سخی کوئی ہو سکتا ہے کہ جے دے کوڑو منگو
ہے جی جہدے کولوں منگو دتی بھی جاوے تو خوش بھی ہوئی جاوے. اللہ اکبر. پھر واپسی دا کدی مطالبہ ہی نہ کرے. سبحان اللہ. اس واسطے میں عرض کرنا اللہ اکبر جی جا توجہ فرمانا. حضرت ایوب علیہ السلام روم دے رہنے والے. بعض کہندے نے انہاں دا تعلق بنی اسرائیل دے نال سی. اللہ تبارک و تعالی نے اتنا عطا فرمایا, اتنا زیادہ عطا فرمایا. حضرت ایوب علیہ السلام دے کدرے بیلاں دے, بھیڑاں تے بکریاں دے, مجھاں گاواں دے ریوڑ وڈے وڈے اجڑ اللہ نے عطا فرما چھڑے. ایک دن حضرت ایوب علیہ السلام عصر دی نماز تو پہلے زور دی نماز پڑھنے دے بعد اپنے بیلاں والے واڑے دے اندر گئے اور ویکھیا تے بیلاں دیاں جوڑیاں جویں بندے دی عادت ہوندی ہے, بندہ کہندا ہے نبی ہوے ولی ہوے کہ بھلا ویکھاں تے صحیح کتنیاں ک جوڑیاں بیلاں دیاں. گننیاں شروع کر دتیاں, گندے گئے 5000 نالوں بھی جوڑیاں بیلاں دیاں ود گئیاں. عصر دی نماز قضا ہو گئی, عصر دی نماز لیٹ ہو گئی. کہندے نے اللہ اس دنیا دی دولت کی بن گیا ہے جنہیں مینوں تیری یاد تو غافل کر چھڑیا ہے. اللہ اکبر. اللہ جی میرے پیارے ویر میں عرض کرنا کہ اللہ تبارک و تعالیٰ دے پیارے پیغمبر حضرت ایوب علیہ السلام, اللہ اکبر توجہ تے فرمانا ذرا, اتنا اللہ دی فرما برداری کر دینے, اس قدر اللہ دی عبادت کر دینے. اللہ دی عبادت آسمانہ وال چڑھ دیے تے اللہ دے فرشتے دنگ رہ جاندے نے. اللہ اللہ جی میں حضرت ادریس علیہ السلام دے بارے اندر فرمایا ہے اتنے عبادت گزار پیغمبر, اولا دی عبادت آسمانہ دی طرف اتنی زیادہ چڑھ دیئے اس وقت دی ساری مخلوق دی عبادت ایک پاسے تے حضرت ادریس علیہ السلام دی عبادت ایک پاسے. حضرت ایوب علیہ السلام بڑے ہی زاہد پیغمبر, بڑے عبادت گزار پیغمبر, فرشتے حیران رہ جاندے نے. ایک دن شیطان اللہ دی حضور عرض کردا ہے, کہندا اللہ تو کہنا میرا ایوب بڑا چنگا ایوب بڑیاں عبادتاں کردا ہے, بڑے شکریہ ادا کردا ہے. تے شیطان کہندا اللہ تو ایوب نو علیہ السلام تو اپنے بندے ایوب نو بڑا ہی نوازیا ہے, اتنا کچھ عطا فرمایا ہے, او تیری عبادت نہ کرے تے ہور کی کرے. اللہ نے فرمایا اوے ملعونا شیطانا جیڑے میرے خویا کر دینے ہر حال اندر میرے ہی خویا کر دینا, جا جو دل چاہتا ہے کر لے, تینوں اجازت ہے. اللہ اکبر. بس انہوں اجازت ملی. اور حضرت ایوب علیہ السلام تے امتحان شروع ہو گئے, امتحانات آنے شروع ہوئے نے. حضرت ایوب علیہ السلام دے مال تے ڈنگراں ول گیا ہے, چخا بالی آگ جلا چھڑی, سارے دا سارا مال ہی ساڑ چھڑیا, مال سارے دا سارا ختم ہو گیا. اے دے بعد شیطان حضرت ایوب علیہ السلام دے کول نوکراں والی غلاماں والی ایویں یتیماں مسکیناں والی شکل بنا کے بڑا ہی مسکین جاؤ کے کہندا ایوب ہن وی لویں گا اللہ دا نام, ہن وی اودی عبادت کرے گا جن نے تیرا ککھ نہیں رہن دیتا, سارے دا سارا مال ختم کر دیتا ہے, ہن وی او دا نام لے گا. حضرت ایوب علیہ السلام کہندے نے الحمدللہ الحمدللہ. بابا جی علی محمد سمسام نے تے میرے خطاب نو کیا رنگ لائے, کیا رنگ بھر چھڑے. کہندے نے شیطان کی کہندا ہے جس مال تے ڈنگر تیرا نہیں ہے چھڑیا تو اسے دے اگے ایویں جھولا ہے اڈیا, جس مال تے ڈنگر تیرا نہیں ہے چھڑیا تو اسے دے اگے ایویں جھولا ہے اڈیا.
کہندا ایوب وہمو رب نے کڈیا ہن ہو گیا ہے دل ایک تھائیں او اگے کسے ویلے چتا ڈنگراں ول آمدا لگن پیارے میرا دل گھبرامدا ہن ادھروں خلاصی مل گئی شکر ادام دا ہن ہو گئے دل ایک تھائیں الحمدللہ الحمدللہ شیطان کہندا اللہ کہ کو جب بنایا ہے تو اپنے پیارے ایوب نو اللہ کجدہ بنایا ہے اجے بھی تیرے سامنے تیرے شکریہ ادا کردا ہے تیرا بندہ ایوب حضرت ایوب علیہ السلام اتنا زیادہ اللہ دی عبادت کر دینے ازمائشاں شروع ہو گئیاں پیارے ایوب علیہ السلام دے اے دے بعد اتنا زیادہ امتحان آیا یزید بن میسرہ نے او کہندے نے کہ حضرت ایوب علیہ السلام اللہ اکبر اللہ حضرت ایوب علیہ السلام پیارے محبوب اللہ دے بڑے ہی صابر پیغمبر حضرت ایوب علیہ السلام ہیں جی جناب ادھر ویکھنا شیطان ہن ایک ہور چالا چلدا ہے کہندا ہے جے تے اللہ دا ہی نام لئی جاندا ہے او دے گھر وال گیا ہے کمریاں دے اندر جناب اولاد بیٹھی ہوئی انہاں نو اللہ کریم نے حضرت ایوب نو 8 بیٹے تے 8 بیٹیاں عطا فرمائیاں اے اولاد اللہ نے دیتی ہے جی شیطان چھت گرا کے زلزلہ لے آ کے یہ سارے دے سارے بیٹے بیٹیاں سارے ہی ختم کر دیں اللہ سارے مر گئے فوت ہو گئے لوگوں میں اتنی بات کہنا اگر میرے تیرے گھر دے اندر ایک جنازہ اٹھے کس قدر کی حال ہو جاندہ ہے حضرت ایوب علیہ السلام دے گھر وچوں بیک وقت 16 جنازے اٹھے اپنے بیٹیاں نو دفنا کے سجدے اندر ڈگ پے کہندے نے الحمدللہ الحمدللہ حضرت ایوب علیہ السلام اللہ دا شکریہ ادا کر دینے شیطان پھر پریشان ہے کہندا ہے انہوں ذاتی طور تے تکلیف دیواں تے شاید اللہ دا بوا جھڑ دے وے لیکن او دا سارا پلان غلط ہو گیا حضرت ایوب علیہ السلام دے ہن نک دے اندر پھونک ماری شیطان نے جراثیم چلے گئے کئی کہندے نے لوہاب لگایا انگوٹھے تے او تو جناب زہر پھیلدا چلا گیا بیماریاں لگ گئیاں حضرت ایوب علیہ السلام ایوے بیماریاں دی حالت اندر بیماری اتنا زیادہ اثر کر گئی ہے کہ حضرت ایوب علیہ السلام چلن جوگے بھی نہ رہے منجی دے اندر پہ گئے منجی تے لیٹ گئے منجی نال منجی بندے چلے گئے جدو زیادہ بیمار ہوئے حضرت ایوب علیہ السلام نے اپنی 4 بیویاں نو اکٹھیاں کیتا حضرت ایوب علیہ السلام کہندے نے میری او بیویو شاید میں تو آڈے ہون حقوق ادا نہ کر سکاں کدھر میرے نال مصیبتاں چ پڑیاں پھر ہو گیاں تو ہنوں اجازت ہے جانا چاہو تے اپنے میکیاں دے گھر جا سکدیاں ہو طلاق لے کے چلیاں جاؤ 3 بیویاں حضرت ایوب علیہ السلام دیاں طلاق لے کے چلیاں گئیاں 4تھی بیوی حضرت رحمہ علیہ السلام کہندیاں نے پیارے ایوب 5 انگلیاں ایکو جیاں نہیں ہویا کر دیاں نیکاں دی جائیاں تو ہاڈا بوا چھڑ کے نہیں جاواں گی جتنی دیر تک تو ہاڈا سا چلدا پیا اسے دروازے تے رہاں گی پیرا دیاں گی علاج کراں گی دوائیاں دیاں گی روٹی کما کے اپنے شوہر ایوب جی تو آنو کھلاواں گی بابا جی سمسام فرما دے نے
چوتھی جو بیوی ایسی حضرت ایوب دی، حضرت ایوب علیہ السلام، اللہ اکبر، چوتھی جو بیوی ایسی حضرت ایوب دی، یوسف دی پوتی اتے پڑ پوتی یعقوب دی، صابرہ دی لڑی ابراہیم محبوب دی، تے صبر دا ورثہ جنہ کائی حضرت ایوب علیہ السلام دی بیوی، ایویں جناب لوگاں دے برتن مانج کے، بھانڈے مانج کے، جھاڑو دے کے، لوگاں دے کپڑے دھو کے حضرت ایوب علیہ السلام واسطے کھانے دا انتظام کر دی پھر دیئے۔ ایک دن حضرت ایوب علیہ السلام دی بیوی نے جناب ایک گھر اندر گئی، انہاں دے گھر اندر بچہ ستا ہویا، تے بچے دے حصے دی روٹی بھی حضرت ایوب علیہ السلام دی بیوی رحمانو دے چھڑی۔ حضرت ایوب دن رحمہ آج ایک روٹی گھر اندر زیادہ آئیے، ایدھی کی وجہ ہے انہوں نے صحیح بات بتلا دیتی۔ حضرت ایوب فرما دے چل چل جلدی جا، کدھر انج نہ ہوئے بچہ جاگے رات نوں بیدار ہوئے، بھوک نال تڑپے بچہ روے تے کیدی جان روئے گا، جا جا واپس دے کر کے آ۔ گئیاں جاندیاں جاندیاں کہنے کیڑے بیلے اللہ تیرے بندے ایوب نے میں نے امتحان اندر پایا ہے۔ ایویں جناب دروازے سے داخل ہوئی، بکری بنی ہوئی انہیں ٹکر ماری تے گر گئیاں، کہنیاں نے اللہ کیڑے امتحان چ پایا ہے میرے شوہر ایوب نے مینوں، اللہ تیرا بندہ مگر او دا حکم مننا میرے واسطے ضروری ہے، جویں انہاں کیا ہے تے میں واپس آ گئیاں۔ اٹھی کپڑے چھاڑے اگے جا کے گئی کمرے دے اندر، بچہ بھوک نال رو رہا ہے، روٹی واپس کر چھڑی، کہندی اللہ رحم کر اپنے پیارے ایوب تے، وقت نال پہنچ گئیاں۔ اللہ اکبر اللہ۔ جی ایک دن ایک امیر ترین عورت دے ہاں گئی، کام کرنے واسطے گئیاں۔ اس عورت نے ویکھیا بی بی رحمت دے گولڈن وال، بڑے خوبصورت وال، او دی نظر پئی تے عورت کہندی ہے بی بی کام نہ کر، بس ایک لٹ والا دی دے دے جتنی دل کرے، راشن روٹی لے جا۔ لے کے آ گئیاں، دوسرا دن گزریا، تیسرا دن گزریا، لٹ کٹ کے دے دیا رہیاں۔ اللہ اکبر۔ ایک دن سر تو کپڑا سر کیا، حضرت ایوب علیہ السلام نے نظر ماری تے فرما دے رحمہ تیرے وال کدھر گئے، سر دے وال کیڑے پاسے گئے؟ انہوں نے صحیح بات بتلائی کہ میرے ایوب ان جو ہے کہ عورت نے اصرار بڑا کیتا۔ حضرت ایوب نو غیرت آئی، اللہ اکبر اللہ، کہ وال میری بیوی دے وال کوئی اور عورت کو لے چلے جان، کیوں جی ایتھے پاوے مرد دے ہتھاں چلے جان، کیوں جی مرد ویکھدا رہ جائے، جو مرضی ننگے سر جتنے مرضی پھر دی رہے، حاجی نمازی ہیں جی بڑے نیک بڑے پارسا دی ہے بیٹی ہیں جی انہیں پردہ کیتا ہی نہیں، بالکل ننگے منہ پھر دی ہے، اے پردے دی اندر رہ کے لوگاں دیاں مزدوریاں کر دی پھر دی ہے، سبحان اللہ۔ برتن مانج بھانڈے دھو اور بے جناب انہاں دے کپڑے دھو کر کے جھاڑو پھر دیاں نے۔ حضرت ایوب علیہ السلام نو غیرت آئی، اللہ دا نبی بڑا ہی غیرت مند ہویا کردا ہے کہ بیوی میری ہوئے میری اجازت بغیر وال کٹ کر کے دے دے وے، کہندے نے رحمہ سن رہے مینوں صحت ہو لوے تے میں تینوں اس جرم دے بدلے 100 کوڑے ماراں گا۔ آج کل دی ہوندی تے کہندی حال تہاڈا کی ہو گیا تے جے بھی مارنوں باز نہیں آندے، نانا کہندی ہے بسم اللہ 100 نہیں 1000 کوڑے مار لینا، مگر میں اللہ کو دعا کرنی اللہ میرے شوہر نو صحت عطا فرما دے، اللہ تو ہم تندرستی دے دے وے، ہاں جی جتنا دل کرے مار لینا۔ جی حضرت ایوب علیہ السلام دی بیوی جنگلہ چ پھر دی ہوئی لکڑیاں کٹھیاں کر دی پھر دیئے، ادھروں آواز آئی رحمہ
حیران ہو گئی مینوں جانن والا میرے نام نوں جانن والا کون جنگلاں دے اندر ویکھیا تے ایک بابا شیطان ہے انسان دی شکل سفید داڑھی ہاتھ چھوٹی پڑی ہوئی ٹوپی لئی ہوئی سر تے ہاں جی سر تے کپڑا ہے کوئی اور جناب بالکل اینج بڑا نیک تے پارسا لگدا ویکھن اندر یہ شکل بنا کے نا سامنے آ گیا کہندا رحماں مینوں پتا چلیا ہے کہ تیرا شوہر بیمار ہے اگر فلاں دربار تے چڑھاوا چڑھا دے میں انہوں شفا ضرور ہو جائے گی بی بی رحمہ کہندی ہے اسی تے غریب آدمیاں غریب لوگاں کتھوں چڑھاویاں جو گے اتنا تے نظام میری روٹی پتہ نہیں کہ میں پوری کرنی لیکن اسی چڑھاویاں جو گے نہیں کہندا بھاویں مکھی مار کے بھی چڑھاوا چڑھا دے میں تو شفا ہو جائے گی ایمان اور زیادہ ایمان لٹنا چاہتا ہے جی بی بی رحمہ نے آ کے حضرت ایوب علیہ السلام نال گل کی تھی حضرت ایوب علیہ السلام کہندے نے رحمہ یہ میرے آسمان والے دا حکم ہے کسے درباراں تو شفاواں نہیں ملدیاں شفاواں ملدیاں نے تے عرشاں والے رب والوں ملدیاں کہہ دینے نہیں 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 یہ گل نہیں ہو سکتی جی میں مرنا تے منظور کر لواں گا مگر اللہ نال شریک نہیں ٹھہراواں گا میں نظرہ نیازاں اللہ دے نا دیاں دیاں گا ہاں جی اگر نظر مننا گا تے اللہ دے نا دی نیاز دیواں گا تے اللہ دے نا دی صحت منگاں گا تے اپنے اللہ کولو اللہ دے علاوہ کوئی تندرستیاں دین والا نہیں ہے حضرت ایوب علیہ السلام دی بیوی رحمہ ایویں کم واسطے باہر گئیاں گویاں ادھروں حضرت ایوب علیہ السلام دے کزن تانے مارن لگ گئے کہندے نے ویکھو اے ساڈا بھائی ایوب کہندا میں اللہ دا نبی ہاں اگر نبی ہوندا تے ایہو جہا حال ہوندا جڑا بیماری نالے دا ہویا پیا حضرت ایوب علیہ السلام نو اے تانا کھا گیا تے رو پے اللہ دیاں سجدے اندر ڈگ پے تے دعا کر دینے اللہ ہون تے تیرے انتخاب تے بھی شک ہون لگ گئے اللہ تیری خدائی نو ہی چیلنج ہون لگ گئے نے تو میں نو اللہ اپنا نبی بنایا ہے یہ میرے بھائی کیوں جیاں گلاں کر دیں حضرت ایوب علیہ السلام نو اللہ کریم نے صحت تندرستی عطا فرمائیے بس ایویں آسمانہ تو آواز آئی دعا دا جواب آ گئے حضرت ایوب علیہ السلام نے اس ویلے جڑی کوک ماری اللہ کریم نے فرمایا وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ اللہ اکبر اللہ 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 آسمانہ تو آواز آ گئی ہے فَاسْتَجَبْنَا لَهُ فَكَشَفْنَا مَا بِهِ مِنْ ضُرٍّ وَآتَيْنَاهُ أَهْلَهُ وَمِثْلَهُمْ مَعَهُمْ رَحْمَةً مِنْ عِنْدِنَا وَذِكْرَى لِلْعَابِدِينَ آواز آ گئی اللہ فرمایا میرے ایوب سنی گئی جی جی اللہ کریم نے فرمایا اسی قبول فرما لئی اپنے ایوب دی دعا سن کر کے اللہ فرما دینے فَكَشَفْنَا مَا بِهِ مِنْ ضُرٍّ جڑی تکلیف آئی اسی دور کر چھڑیے وَآتَيْنَاهُ أَهْلَهُ وَمِثْلَهُمْ مَعَهُمْ رَحْمَةً اللہ فرمایا سب کچھ بیٹے تھے بیٹیاں بیویاں اللہ نے خور دے چھڑیاں اولاداں ہور عطا فرما چھڑیاں جی جی یا کہندے نے اللہ نے او کوئی اولاداں تے بیویاں لوٹا چھڑیاں اگے فرمایا وَمِثْلَهُمْ مَعَهُمْ یعنی ان انعامات
ان جناب ڈنگراں تے ڈھوراں سمیت دولت تے مال سمیت جی اولاداں سمیت جتنا کچھ پہلے اللہ کریم نے عطا فرمایا سی اللہ نے او بھی عطا فرمایا وَآتَيْنَاهُ أَهْلَهُ ہے جی اس جملے دا ترجمہ اللہ نے انہاں دا اہل یعنی انہاں دا گھر بار انہاں دے اہل و عیال انہاں دے بچے تے بچیاں انہاں دیاں بیویاں گل سمجھا جائے وَآتَيْنَاهُ أَهْلَهُ اللہ نے انہاں دا جو کچھ لیا سی اللہ نے عطا فرما چھڑیا نال فرمایا وَمِثْلَهُمْ مَعَهُمْ رَحْمَةً اور او دی مثل یعنی ہم میں نا اس مال اولاد جو کچھ اللہ نے دیتا سی او بھی دے چھڑیا او دی مثل اللہ نے اتنا ہور بھی عطا فرما چھڑیا او دی مثل گل سمجھ دے ہو نا قرآن دی آیت دا ترجمہ ہے نا وَمِثْلَهُمْ مَعْهُمْ رَحْمَةً مِّنْ عِنْدِنَا اے ساڑی طرف رحمت سی اپنے نبی تے نال فرمایا وَذِكْرَى لِلْعَابِدِينَ فرمایا اے سبق جے ذکرہ ہے جی نصیحت ہے کیوں جی سبق ہے کنہ واسطے میری عبادت کرنے والے واسطے سبحان اللہ جو میرے ایوب نے میرا دروازہ ملیا ایویں اگر قیامت تک کوئی اور بھی میرا دروازہ مل کے تے میرے اگے عرضاں لاندا رہے گا میں ایویں ہی اودے تے رحمتاں دے می پاندا ہی رہاں اے جے مختصر جہا ترجمہ جی میرے پیارے ویر حضرت ایوب علیہ السلام نو اللہ نے صحت عطا فرمائی سورہ صاد پڑھن نال تے سنن نال آ جاندا ہے سواد یقین جان سواد آ جاندا ہے پڑھن نال بھی سواد آندا ہے اور سنن نال بھی سواد آ جاندا ہے تے سورت دا نام ہے سورت صاد ٹھیک ہے نا او دے اندر کمالاں کیتیاں اللہ سونے نے جی فرمایا وَاذْكُرْ عَبْدَنَا ایوب ذکر کرو میرے بندے ایوب دا اِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الشَّيْطَانُ بِنُصْبٍ وَعَذَابٍ الجدو حضرت ایوب علیہ السلام نو شیطان نے ایسا جناب پریشان کیتا مصیبت اندر پھنس گئے اللہ کریم نے فرمایا وَوَحَبْنَا جدو انہوں نے آواز جو ماری مینو وَوَحَبْنَا لَهُ أَهْلَهُ وَمِثْلَهُمْ مَعَهُمْ رَحْمَةً مِنَّا اتھے میں نے اندے ناسی نا سورہ انبیاء دی جڑی میں پہلے آیت پڑھی ایتھے سورہ سعد دے اندر تیسرا رکوع شروع ہوندا پیا جا کے پڑھے آج ترجمہ لطف آ جائے گا جی حضرت ایوب علیہ السلام دے بارے اللہ نے فرمایا ادھروں شیطان دے پریشان کرنے دی وجہ کر کے ازمائش چھپان دی وجہ کر کے جدو حضرت ایوب نے آواز ماری اللہ فرما دینے وَوَغَبْنَا لَهُ أَهْلَهُ سبحان اللہ اسی اللہ دے اہل و عیال واپس لوٹا چھڑے وَمِثْلَهُمْ مَعَهُمْ رَحْمَةً مِنَّا فرمایا اودی مثل غور بھی عطا فرمایا اور ساڑی طرف رحمت سینا وَذِكْرَى لِأُولُو الْأَلْبَابِ الباب کہندے ہیں ہاں جی یہ جمع ہے جی الباب اے جراب عقل جڑی دی نا عقل سبحان اللہ جی عقل والیاں واسطے الباب عقل ہے عقل والوں کے لیے بہت
بہت بڑی ایک سبق بھری داستان ہے نا، بڑی زیادہ نصیحت ہے سبق حاصل کرنے والیاں واسطے، صاحب عقل لوگاں واسطے۔ الغرض اللہ کریم نے فرمایا سونیا دعا کیتی ہے نا میرے کول، ارکض برجلیک ھذا مغتسل بارد وشراب۔ فرمایا سونیا اے پانی دا چشمہ نکل آیا ہے، اس سے چشمے نال نہاؤ، بیرونی بیماریاں ختم، اس سے پانی نو پیو تے اندرونی بیماریاں ختم۔ نہاتا پیتا پانی 9 پر نوجوان ہو کے بہ گئے۔ اللہ نے مکمل اس سے ویلے صحت تندرستی عطا فرما چھڈی، پہلے نالوں بھی زیادہ صحت، پہلے نالوں بھی زیادہ ماشاءاللہ ہاں جی خوبصورتیاں۔ ادھروں بی بی رحمہ واپس گھر آئیاں تے ویکھدیاں نے چار پائی تے ایک نوجوان بیٹھا ہویا ہے، منہ تے پلا کر کے کہندیاں نے وے میرے ہتھے ایوب لیٹیا ہویا سی، انہوں کدھرے بھگیاڑ تے نہیں اٹھا لے گئے، کدھر چلا گیا میرا ایوب؟ حضرت ایوب علیہ السلام فرماتے ہیں رحمہ میں تیرا ایوب ہاں، اللہ نے دے پھیر چھڑے نے، اللہ کریم نے صحت تندرستی عطا فرما چھڑیے۔ رحمہ منہ تے پلا کیتے ہوئے کہندیاں نے بے میرے نال مذاق نہ کر، میں تے اگے ہی بڑی دکھی آ رہی ہاں، میرا ایوب تے ہڈیاں دی مٹھ بنیا ہویا، ہڈیاں دا ڈھانچہ بنیا ہویا سی، انہوں کدھرے بھیڑیے تے اٹھا کے نہیں لے گئے، کی بن گیا ہے؟ حضرت ایوب علیہ السلام کہنے رحمہ ادھر ویکھ، اللہ کریم نے تیری شہادت واسطے انگوٹھے تے نشان باقی رکھے ہے۔ اگے اوکھے بھی کہندیاں نے جی جی لگدا تے او کوئی ہے، میرا ایوب ہی لگ رہے نے، یہ تے میرے ایوب ہی نے نا۔ حلیہ ویکھدیاں نے تے اگے نالوں زیادہ پرانا جوانی دے ویلے دا حلیہ ایوب دا، سبحان اللہ، میں ویکھ کر کے اللہ دا شکریہ ادا کر دیا۔ حضرت ایوب علیہ السلام کہندے نے رحمہ یاد آ گیا، کہندے نے میں قسم کھا دی سی، قسم پوری کرانگا 100 کوڑے مارنے دی۔ انہوں نے کہا جی جی بسم اللہ بسم اللہ، کوڑے مار لو۔ آسمان تو آواز آئی، عرشاں والے فرما دے نے میرے ایوب تینوں اپنیاں قسماں پوریاں کرنیاں تے یاد آ گئیاں، میری رحمہ دیاں راتاں جاگنیاں یاد نہ آئیاں، میں اپنی بندی نو کنڈے جنی تکلیف نہیں ہون دینی، سونیا تینوں میں تیرے الفاظ واپس لین دا نہیں کہنا۔ اللہ اکبر، سونیا جڑے بول تیرے منہ چ نکل چکے نے نا، تو میرا اتنا فرما بردار بندہ ہے تے لہذا تیرے بول بھی پورے ہون گے تے میں اپنی بندی نو تکلیف ہی نہیں ہون گی۔ گل میں تینوں بال دس دینا، اللہ کریم نے فرمایا خذ بیدک ضغثا فاضرب بی، تنکے لے لے چاڑو، جڑا چاڑو دے دا نا، چاڑو دے تنکے لے لے، او 100 تنکے گن لے، ٹھیک ہے نا، یا چاڑو گن لے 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 پھڑ کے، بس انجو دے سر دے تے انج لا دے تے میں تیری قسم پوری کر لانگا۔ اللہ نے فرمایا تیری طرفوں گل پوری، تیری بھی گل پوری ہو جائے گی، تینوں آپ ولا تحنس، یہ دا معنی ہے کہ قسم توڑنی نہیں پینی، سونیا تینوں تیرے بول واپس لینے نہیں پینے تے اپنی بندی نو تکلیف بھی ہون دینی نہیں، سبحان اللہ۔ اللہ نے فرمایا خذ بیدک ضغثا فاضرب بہ ولا تحنس، کیوں جی قسم بھی نہ توڑ، ہاں جی کیوں جو وجہ کی یہ دی اِنَّا وَجَدْنَاهُ صَابِرًا، اے جی وجہ سونے جدوں بھی پایا ایوب نو اللہ کہندے نے صبر کرنے والا ہی پایا، اس واسطے میں اپنے ایوب دے لفظ بھی انہوں واپس رہن دا نہیں کہنا، اپنی بندی نو تکلیف بھی نہیں ہون دینی۔ اللہ نے فرمایا نعم العبد، میرا چنگا بندہ ایوب، نعم العبد انہو اواب،